صحابہ صرف حضور دے گھر روٹی کھادی، روٹی کھا کے گلاں کیتیاں، رب نے ادھا رکوع نازل کر دیتا، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناء ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستانسین لحدیث ان ذلکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق۔ ایک آندھی جی کوئی سوچ سکتا ہے حضور کے بارے میں بات کرے؟ میں کہتے سوچن دی گل نہیں، صحابہ صرف گلاں کیتیاں، اللہ نے ادھا رکوع نازل کر دیتا، فرمایا اج تو بعد ایمان آڑے ہو کھانے دا ٹائم ہوئے تے میرے نبی دے گھر دی طرف بھی نہیں ویکھنا۔ غیر ناظرین انا دا مطلب کھانے دا ٹائم، فرمایا کھانے دا ٹائم ہوئے تے میرے نبی دے گھر دی طرف بھی نہیں ویکھنا۔ کہ کھانے دا ٹائم ہے حضور دے گھر جڑا دھواں اٹھ رہا تے کھانا پک رہا ہونا، فرمایا اے بھی نہیں اجازت اج تو بعد، جدوں کھانے دا میرے نبی بلان پھر روٹی کھا لو تے روٹی کھا کے فانتشروا میرے نبی دے گھروں نکل جاؤ، ولا مستانسین لحدیث اج تو بعد میرے نبی دے گھر بیٹھ کے گلاں کرن دی اجازت